نام نہاد بریلوی جو جھوٹیاں اور غلط گلاں اعلی حضرت بریلوی رضی اللہ تعالی عنہ دی طرف منسوب کیتیاں ہوئیاں انہاں تو پردہ کشائی کرنا اور دینی مسائل دے اندر پاکستانی ملاں جو حکومت اور یہود نصارہ دی طرفوں ملاوٹ دلالتاں گمراہیاں شامل کیتیاں ہوئی ہیں کچھ انہاں دی نقاب کشائی کرنا اور جو ساڈا موقف ہے اس دی تائید دے وچ ہندوستان دے علماء کرام جڑے آستانہ بریلویہ تو فیض یافتہ نے انہاں دیاں تحقیقات جناب دے سامنے رکھنا اپنی موقف کی تائید اس تو پہلا ایک گل سمجھو جبر ظلم تے کفر دیاں حکومتاں دے راہ دے وچ انہاں دے جبر ظلم تے کفر دے راہ وچ درویشاں تے عالماں حق دے عالماں دی رکاوٹ ہوندی یہ ہوئی سب تو وڈے رکاوٹ بندے نے پھر ظالم کافر حکومتاں دی کوشش ہوندی کہ انہاں طبقیاں نو اپنے نال رلاؤ یا انہاں نو مکاؤ تاکہ ساڈے کفر تے ظلم دے جبر دے وچ نہ پتھر نہ بن سکن رکاوٹ نہ بن سکن وہ دو ہتھ کنڈے اختیار کرتے ہیں ایک طاقت دا کہ تمہیں مار دیاں گے نہیں تو جی میں آنے میں چلو ساڈے نال چلو دوسرا ہاتھ کنڈا انہوں کا ہوندا ہے لالچ دا تما دین دا تو پیسے دیندے نے ہن جڑے ہوندے نے نا جھوٹے درویش جھوٹے پیر جنہاں دا قبلہ کعبہ دنیا ہوندی جھوٹے ملا عالم باطل والے علماء سو جنہاں دا قبلہ کعبہ رانت دنیا ہوندی وہ اپنی جان بچاؤن نو تے پیسہ مال دولت حاصل کرن نو انہاں ظالماں تے کافراں حاکماں دے نال رل جاندے نے جدوں رلدے نے انہاں دی مرضی دے مطابق فتوی دیندے نے وہ پھر اپنے نبیاں دی شرع چھڈ دیندے نے اپنی شرع جڑی ہے نا وہ کافراں والی ظالماں والی حاکماں والی وہ شرع دے پیچھے ٹر پیندے
یہ بنا کے انہوں نے پیش کرتے ہیں، یعنی ملا تے پیر بنا نے شرع اپنی بنا کے تے حاکماں نو پیش کرتے ہیں تے حاکم عیاشی کرتے ہیں، وہ قوم دے اوتے پھر وہی شرع مسلط کر دیتے ہیں۔ یہ انہاں دی مصنوعی شرع ہوندی، یہود نصارا پیچھے ایویں ہی کرتے سن، انہاں دے ملا تے پیر ایویں ہی کرتے سن۔ اچھا ہن جدو ملا نے پیر کام کرتے ہیں تو ہو سکتا ہے کوئی انہوں نے روکے تو کرے، ڈرو کو خدا تو انہوں نے ایک بہانا یہ رکھیا ہوں سیغفر لنا سیغفر لنا، وہ ایسا بخشے جانا، یعنی انہوں نے نفس آن کے یہ دا مارتا ہے کہ مرو جو کرتے جی پہ تسا رب دے رب تہاڈا، تسا ولیاں دے ولی تہاڈے، تسا نبیاں دے نبی تہاڈے، جو مرضی کرو انہیں بخش دینا۔ یہ انہوں شیطان تھپکی دیتی رکھتا ہے، اسے تھپکی جو لانتی خوش رہتے ہیں۔ ٹھیک، کچھ لوگ کچھ علماء اور پیر ایسے ہوتے ہیں کہ جڑے نہ حکومتاں دی لالچ چاہتے ہیں نہ خوف چاہتے ہیں، وہ حق تے قائم رہندے نے، انہاں نو اللہ تعالی دے خوف ہوندا ہے، انہاں نو پتہ ہوندا ہے کہ کنڈا اس ذات دا عمل تولن والا بڑا سخت ہے، حساب او دا بڑا ڈڈا ہے، عذاب او دا بڑا ڈڈا ہے، وہ اسے ڈر نو اپنے دل وچ وسا کے حق تے قائم رہندے نے، نہ بادشاہ دے خوف تو گھبراندے نے کہ وڈے بادشاہ دا خوف انہاں دے دل وچ ہوندا ہے، تے نہ ہی انہوں نے کسی دی لالچ ہوندی ہے کہ وہ جنت دی تما رکھ کے بیٹھے ہوندے حق والے، جنہاں تما جنت دی رکھی ہوے وہ دنیا دے کیڑے باغ دے اوتے اکھ رکھدے نے، کیڑے باغ ال ویکھدے نے، کوئی شے نگاہ وچ نہیں آوندی، یہ رکاوٹ بن جاندے نے بادشاہاں دے راہ وچ۔ یہ پھر شریعت اوویں پیش کردے نے جویں انہاں دے نبی پیش کر کے گئے ہوندے۔ یہو جہاں دے بارے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، لا تزال طائفۃ من امتی قائمۃ علی الحق، میری امت دے کچھ لوگ حق تے قائم رہن گے، انہاں نو کسے ظالم دے ظلم جابر دے جبر نے نقصان نہیں دے سکنا، وہ پھر فتوی شریعت دا صحیح دیندے نے، گل صحیح کردے نے، کیونکہ انہوں دی بادشاہ والی شریعت نہیں ہوندی، انہوں دی رسول کریم والی شریعت، نبیاں والی خدا والی شریعت ہوندی۔ اس لیے یہی صورت حال ہے، یہود نصارا تے حکومتاں رل کے وہ آندے نے رکاوٹ بنتے نے مولی تے پیر، ہوں انہوں یا روپیہ وکھاؤ یا چھتر وکھاؤ، کئی روپیے دے وچ لالچ جان کے رل گئے نال، کئی چھتراں دے ڈر تو نال رل گئے۔ یہ ہے کوئی ٹاواں ہی بندہ ہے جڑا کوئی حق والا ہوئے، حق دے قائم ہوئے، نہ ڈرے۔ ہوں جدو یہ نال رلے نے پاکستانی نامراد ملا، انہاں فتوے شریعت ساری یہود نصارا والی تے حکومتاں والی پیش کر دیتی، اور رب رسول والی شریعت ہی گئی۔ یہ ہوں جو یہود نصارا حلال آخنے انہوں حلال آندے نے، جنہوں فرد آخنے انہوں فرد آندے نے، جنہوں آخر جائز انہوں جائز آندے نے، جنہوں آخر حرام انہوں حرام آندے نے، بھاویں خدا دے نزدیک حرام ہوئے تو بھاویں نہ ہو۔ یہ میں تمہوں اس لیے خلاصہ پہ دسنا پورے ملک دی یا صورت حال، پورے ملک دی۔ ہوں جہے لوگ جہے نام مراد اللہ تعالی دی شریعت بدل لین، وہ اپنے مشائخ اپنے بزرگ اپنے جڑے پیچھے وڈیرے انہوں دے گزرے نے انہوں دی گل بدلدیا، انہوں تے تہمت لاؤندیا، انہوں دے جھوٹ بولدیا انہوں نے وقت لگتا ہے۔ جہے رب دی شرع بدل لین وہ اپنے بزرگاں دی گل کیوں نہ بدلن، انہوں دے کیوں جھوٹ نہ بولن۔ ہوں ویکھو ایک عام کتاب چھپتی پئی، میں یہ ہوں ایک گل کرن لگا کہ آلہ حضرت بریلی کی طرف کیویں جھوٹیاں گلاں منسوب کیتیاں ہوئی ہیں محض یہودیت تے ثابت کرن دی خاطر، حکومتاں نو خوش کرن دی خاطر، یہود نو راضی کرن دی خاطر۔
آلہ حضرت بریلوی سرکار دے نام نال منسوب ایک کتاب چھپدی عام فل تویز دے حوالے نال شمع شبستان رضا، شمع شبستان رضا، یہ نوری کتب خانہ ہے، اتے وڈے اسٹیشن دے اوتے نوری مسجد دے نال انہوں نے کھولیا ہوا ہے، وہی زیادہ چھاپتے ہیں، اور بھی کئی چھاپتے ہون گے۔ اس ایک گل یہ لکھی ہوئی ہے کہ آلہ حضرت دے کول بندے گئے، انہیں آخیا جی ساڈا کافراں نال میچ ہے کرکٹ دا، تے آپ نے انہوں نے تویز دسیا، نقش دسیا، کوئی وظیفہ دسیا، تے وہ جت گئے۔ لہذا کرکٹ جے جائز نہ ہوندی آلہ حضرت تویز کیوں دے؟ یہ ہوں کئی بار میرے تے بھی سوال ہویا، تو میں آلہ حضرت دی کرامت سمجھنا کہ اس مرد حق دی طرف جدو جھوٹھی اور یہود پرستی دی گل منسوب ہوئی تو انہوں دی روح مبارک بے چین ہوئی ہونی، اس غیرت، اس مرد حق دی غیرت نے گوارا نہیں کیتا۔ اللہ تعالی نے انہوں دی کرامت بنا دیتی کہ بریلی شریف دے وچوں فتاوا چھپ کے آیا ہے جس لکھیا ہے کہ یہ کتاب آلہ حضرت بریلوی دی ہے ہی نہیں۔ مجموعہ ہے فتاوا بریلی شریف، ترتیب دینے والے ہیں مفتی محمد عبد الرحیم المعروف نشتر فاروقی مدظل اللہ، دوسرے مفتی محمد یونس رضا اویسی، یہ بریلی شریف آلہ حضرت دے مدرسے دے مفتی نے دونوں حضرات۔ تے چھپی کتوں ہے جی؟ چھپی ہے مکتبہ آلہ حضرت لاہور پاکستان۔ اتے آلہ حضرت دے پڑپوتے مولانا اختر رضا خان بریلوی انہاں دی تصدیق بھی موجود ہے، مفتی محمد عبد الرحیم بستوی مدظل العالی یہ بھی ادھر دے مفتی نے، انہاں دی تصدیق تائید بھی موجود ہے۔ سوال لکھن والے سوال لکھا ہے کہ کیا شمع شبستان رضا اعلی حضرت امام احمد رضا قدس سرہ کی کتاب ہے؟ نمبر 2، شمع شبستان رضا حصہ دوم صفحہ 90-91 پر عہد نامہ کی فضیلت کے سلسلے میں یہ حدیثیں درج ہیں، آیا یہ حدیثیں احادیث کی معتبر کتابوں میں ثابت ہیں یا نہیں؟ اچھا، تو جواب لکھن والے جواب لکھتے ہیں الجواب، یہ کتاب اعلی حضرت امام احمد رضا رضی اللہ تعالی عنہ کی نہیں ہے، ہاں اس میں کچھ نقوش و عملیات ان کے ہیں، یعنی کسے لے کے درج کیتے ہیں، اور عملیات میں اعلی حضرت امام احمد رضا کی کتاب مجموعہ اعمال رضا ہے، شمع شبستان رضا ہے ہی۔ بڑی ایمان نال دسو، میں حیران ہاں انہاں بےماناں تے جنہاں کتاب اپنی طرفوں بنا کے کچھ عمل آلہ حضرت بریلوی سرکار دے تویز کچھ وچ لکھ کے تے ساری دی ساری اول تو آخر تک آلہ حضرت دے نام دے شمع شبستان رضا چ بنائی، بڑا کے چھاپ دتی۔ اے ہن کیوں انہاں جھوٹ بولیا وہ یہود پرستی دے وچ انجنے ہوئے بھئی پتہ ہے اپنی نسلاں جو اساں یہود تے سکول پائی کھڑے ہاں، لہذا ہن ایویں کرو آلہ حضرت تو ثابت کرو بھی کرکٹ بھی آلہ حضرت جڑا نا وظیفے نال کرواندا سی، تھڈو کرکٹ وظیفے نال کرواندا سی، وظیفے دسدا سی کہ لو تساں کرکٹ کھیڈو، آ وظیفہ جے تساں جت جاؤ گے ہے
ایمان نال دسو ہن کڈی وڈی غلط اور جھوٹھی گل اسلام دے بھی خلاف تے اعلی حضرت دی غیرت دے بھی خلاف، اعلی حضرت دے علم و عمل دے بھی خلاف، انہاں دے تفقہ دے خلاف، انہاں دی دیانتداری دے خلاف گھڑ کے تے آکھن والے بریلوی نہ نوری کتب خانہ پتہ نہیں ہور کے چھاپیا ہے، پتہ نہیں نوری کتب خانے والے چھاپتے ہیں یا کوئی ہور اینو چھاپتے ہیں، جہے بھی چھاپتے ہیں ایڈی وڈی زیادتی کیوں کیتی ہے؟ خدا رسول نو راضی کرن دی خاطر کہ لعنت اللہ علی الکاذبین، جھوٹیاں تے اللہ دی لعنت ہوندی ہے، یہ انہاں نہیں پڑھیا؟ یہ امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو ان جھوٹیاں کہانیاں بزرگان دین دی طرف منسوب کر کے کس راہ تے پا رہے ہیں؟ کیا یہودیاں دا راہ نہیں ہے؟ جیڑا آلہ حضرت بریلوی یہ فرماوے کہ نیچری انگریزی طریقے دا جتا بناون والا موچی جڑا ہے وہ حرام کھاندا ہے پیا، وہ کرکٹ نو جائز آخدا سی یا کرکٹ واسطے وظیفے دسدا سی؟ انتہا درجے دا اعلی حضرت بریلوی یہود نصارا دا دشمن سی کافراں دا، اور انہاں دی دشمنی دی روشن دلیل اے کہ ساری انگریزی تعلیم سکول والی دے وچ ایک تھان تے بھی اعلی حضرت بریلوی دا ذکر نہیں آیا۔ دیوبندیاں دے سارے مدرسیاں دے ذکر آئے، انہاں دے سارے وڈیریاں دے ذکر آئے، تعلیم انگریز دی، تعریف دیوبندیاں دے وڈیریاں دی، یہ دسدی ہے پئی کہ انگریز دے اے ہے نے پٹھو تاں انہاں دیاں تعریفاں کیتیاں تے کتاباں وچ نہ دتا۔ تعلیم کیونکہ انگریزاں دی سی، اعلی حضرت دشمن